نکے ہوندے زپ دے وچ وی کجھ آ جاندا ہوندا سی۔ اوہ بھائی جان کی پنڈوں آئے آپاں، اوہ پینٹ ہوندی اے، ویکھو ایہہ زپ لگی اے، ایہہ زپ لگی اے۔ مینوں وی زپ والی دیو، فیر ایتھوں بندہ کھول کے کی؟ آہو، کتے پانے کرنے وچ؟ او بھائی، کتے ایمرجنسی بن جاندی اے، بندہ زپ کھول لیندا اے۔ یا میرے مالکا، صبح صبح دکان دا شٹر کھولیا، کوئی نیک گاہک دے متھے لوائیں تے اچھا رزق کمان دی توفیق عطا کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی؟ بھائی ٹھیک ٹھاک بھائی جان، تسی سناؤ؟ آہ تہاڈے کول بنیناں ای نیں بس؟ بھائی جان، کی گل، ٹیوب ویل تے آئے تسی؟ بنیناں نئیں ہیگیاں بھائی جان، شرٹاں نیں، ٹراؤزر لگے نیں، کی لینا تسی؟ میں سوچیا اک سوٹ لے کے آنا تے کچھیاں نوں ٹراؤزر پئے بولدے جی۔ بھائی جان، اللہ والےو کی اے، ویکھو ایہہ ٹراؤزر پئے نیں بڑے بڑے پیارے۔ ایہہ میرے دوست اے، ویکھو سکس پاکٹ ٹراؤزر اے، بڑا پیارا لگے گا تہانوں، تسی پایا ہیگا۔ ویسے ہیگا تاں اپنے منہ دے خلاف ای اے، ویسے سوہنا لگے گا۔ تسی ایہہ پا لو، ایہدا ایہہ ڈیزائن ایہدا بڑا پیارا اے، ایہہ پا لو، جیہڑا مرضی پا لو۔ ایہہ بھائی جان کی ہو گیا، بڑا پیاری چیز بنی اے۔ ایہہ ٹراؤزر لگے نیں سارے، ویکھو نا، بہترین لگے نیں، جیہڑا مرضی ایہناں چوں پا لو تسی، اچھی چیز۔ مینوں کوئی ایسا ٹراؤزر دیو جیہڑا ہووے وی سستا تے جیہدے وچ گرمی وی نہ لگے۔ بھائی جان، اس طرح کرنے، تہانوں برف دی بلاک لے گا چھوٹی، اتے بہہ کے تسی ساری چیزاں ٹھنڈیاں کر لینا۔ او بھائی، کوئی اچھا جیہا چیک کراؤ سوٹ، میں تاں بڑا پریشان ہویا پیا آں درزیاں دی سلائی توں۔ او بھائی جان، اوہ ویکھو نا، مہنگائی بڑی کتھے چلی گئی اے۔ درزیاں دی سوائی تاں ہونی ہونی 1500 روپے سوائی اے۔ ایہہ ہن ویکھو تے نا۔ میں سوچیا 1500 دے وچ دو تن ایتھوں آ جانے آ تہاڈے کولوں۔ کی بھائی جان، یتیم خانے آ گئے آپاں؟ ایہہ اللہ والیو، ایہہ نواں مال اے، میں کوئی، اللہ معاف کرے، کوئی چک کے نئیں لیاندا اتھوں۔ ایہہ جیہڑا نا، ایہہ ویکھو، ایہہ ٹریک سوٹ کڈے کڈے ودھیا۔ ایہہ ویکھو۔ ایہہ تسی ٹریک سوٹ کیہنوں بولدے جے؟ ایہہ بھائی جان، ایہہ ٹراؤزر تے شرٹ نوں ٹریک سوٹ پورا۔ ایہہ تسی جو پاؤ گے، بڑے سوہنے لگو گے۔ شکل اپنی نئیں سوہنی، سوٹ سوہنا، بڑا پیارا سوٹ اے۔ چلو، ایہہ چیک کراؤ ہاں، کنے، ایہدی کی قیمت اے؟ ایہہ 1200 روپے دا اک سوٹ ہیگا، ویکھو نا۔ ایہہ جدوں بدل بدل چڑھیا ہووے، اودوں وی آہ کالے رنگ دا پا لئی دا؟ بھائی جان، جدوں مرضی پاؤ۔ آہندے نیں نا، بدلی چمکدی ہووے تے کالی چیز باہر نئیں جانی چاہیدی۔ نئیں، جیہڑا پاؤ گے نا، بڑا بہترین چیز لگے گی تہانوں۔ ایہدے نال تھلے والا وی ہیگا؟ ہاں جی، ایہہ دیکھو نا، ایہہ ٹراؤزر اے، ہر چیز تہانوں ملے گی ایہناں وچ۔ او بھائی، کوئی اچھا جیہا کلر وکھا۔ وعلیکم السلام، کیا حال اے؟ اچھا جیہا کلر وکھا کوئی، آہ ریڈ کلر دا، میں بی بی ہاں۔ فلیکسیبل اوہ نئیں۔ اچھا، مینوں وی فلیکسیبل ای دیو جے کوئی شے ہیگی اے تاں۔ تہانوں فلیکسیبل دھکا ہیگا، تہانوں دے دئیے باہر۔ فلیکسیبل کی ہوندا اے؟ فلیکسیبل لچک والا۔ ایہہ ہن لچک، تہاڈے چ لچک ہیگی؟ نئیں، تہاڈے چ نئیں ہیگی لچک۔ اچھا، جلدی کرو فیر۔ ہاں؟ تسی بھائی نا تاں کوئی شرٹ لے لو، نال کوئی ٹراؤزر لے لو۔ مینوں کوئی کالر والی شرٹ دیو۔ کالر والی اک شرٹ اچھی جیہی دیو۔ تے ہور تے تہاڈے کول مینوں لگدا کوئی چیز لبھنی نئیں دی۔ ایہہ ویکھو بھائی نا، کالر والی شرٹ اے، ایہہ ویکھو، ایہہ کالر والی شرٹ اے۔ ایہہ تاں پھس جائے دی مینوں۔ بھائی جان، تسی آئے کتھوں جے؟ گھروں ای آیا۔ شکلوں نئیں لگدا۔ کوئی ایہدے توں تھوڑے جیہے وڈے سائز دی دے دیو تے اک ٹراؤزر دے دیو۔ اچھا جی بھائی۔ ہاں جی۔ ٹراؤزر ایسا دیا جے جیہدے وچوں نا مطلب تھوڑا موٹا ہووے، تھلوں کوئی چیز نہ نظر آوے۔ کسے ہور نوں پوانا؟ ہور ہاتھی نوں پوانا میں۔ بھائی نا، ایہہ شرٹ تسی پانی کہ کسے ہور بندے نے پانی؟ میں خود پانی اے، خود پانی۔ ایہہ ویکھو، ایہہ صحیح سائز؟ سائز صحیح اے، کلر نئیں ٹھیک اے یار۔ کلر بھائی نا۔ سائز وی اتاں کر کے آیا پیا سارا کجھ۔ نئیں، بڑا پیارا لگے گا تہانوں۔ سائز، ہاں؟ ایہہ سفید کلر دی بھائی دے۔ ایہہ ویکھو، ایہہ سفید کلر دا ماشاءاللہ۔ او بھائی، ایہہ تاں ایہہ 100-100 دیاں تن تن ویچدے پئے آ ریڑھیاں تے۔ تسی دکان تے وی مینوں اوہی دینی اے۔ بھائی نا، ایہہ چٹے رنگ دی یقین کرو، تہانوں بس صرف نا بعد چ کلمہ لکھنا رہ جانا اتے۔ تسی جیہڑی نا چیز اے، ایہہ اچھی پہنو، اچھی چیز اے۔ ایتھے اتے پاندے بھائی، کتھے پاندے؟ ایتھے پاندے، اللہ والےو، ایتھے پاندے پئے، تھلے پیراں تے۔ اوئے، اوتھوں تک جاندی نئیں پئی۔ کتھوں تک لے کے جانے؟ گوڈیاں تے لے کے جانے، قمیض لین لگے جے۔ ایتھوں تک تاں آوے۔ ایہہ بھائی جان قمیض نئیں ہیگی، شرٹ اے۔ اللہ والیو، ایہہ شرٹ اے، ویکھو، ایہہ شرٹ ایتھے رہنی اے۔ شرٹ اینی ہوندی اے۔ ایہہ ویکھو نا، ایہہ قمیض دا کنا فرق رہ گیا بقایا؟ ایہہ تاں میرا پیٹ ننگا ہووے دا۔ بھائی جان، کی گل آ، آپاں ٹیوب ویل تے آئے، پیٹ ننگا ہو جائے گا؟ نئیں ننگا ہوندا پیٹ۔ کوئی چیز دینی جے کہ میں کسے ہور دکان تے جاواں؟ میں تہاڈا خادم ہاں، تہاڈا بھرا، تہاڈے کاہدے واسطے؟ مینوں اک اچھا جیہا ٹراؤزر دے دیو، اک اچھی شرٹ دے دیو جیہڑی مینوں پھبے وی۔ پیسے بھائی 1200 روپے دیو، ہیگا تہاڈے کول؟ ہاں۔ کڈھو پر۔ 1200۔ تسیں چیک تاں کراؤ، تہانوں 1200 ہی دے کے جانا۔ بھائی، تہاڈی جیب چ مینوں لگدا کوئی پیسے نہیں ہیگے، تسیں خالی کھپان آئے جاندے۔ آہ نظر آئے نیں؟ ایہہ کی پائے نیں؟ 150 روپیہ۔ اوہ شرٹ لین آ گئے۔ آہ ویکھو جی، 150 تاں نہیں ہیگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن دیو گے کچھ ہے؟ میں تہانوں دیاں گا بھائی۔ ایہہ اُتے چڑھو ذرا، لاہو۔ آہ لو جی۔ تسیں بھائی نوں میرے کسٹمر دے لاہو اپنی مرضی دا۔ تھلے نوں زپ ہوندی اے۔ تھلے کتھے بھائی جان؟ ایہہ دیکھ۔ ایتھے کر کے۔ اوئے بھائی جان، کی لین لگے تسیں؟ ٹراؤزر لین آئے تسیں، کیہڑا زپ والا لبھدے پئے؟ نہیں، ایتھے کر کے زپ ہوندی نا جیہڑی بند کر ہاں، لے جاؤ بھائی۔ تے نہیں، زپ والا تسیں لینا؟ آہو، نکے ہوندے زپ دے وچ وی کچھ آ جاندا ہوندا سی۔ اوئے بھائی جان، کی پنڈوں آئے آپاں؟ پینٹ ہوندی اے، ویکھو، ایہہ زپ لگی اے، ایہہ زپ لگی اے۔ مینوں وی زپ والی دیو، فیر ایتھوں بندہ کھول کے کی؟ آہو، وچ کھلے پانے کرنے وچ؟ او بھائی، کتے ایمرجنسی بن جاندی اے، بندہ زپ کھول لیندا اے، ایتھوں ایہدے نالا ہوندا اے۔ نالا وی ہوندا؟ نالے والی پینٹ ہوندی اے۔ نہیں، تسیں ٹراؤزر لوو نا نالے والا، تسیں پینٹ بیلٹ والی لوو۔ میں پینٹ لینی اے تے اوہدے نالا پاؤنا اے۔ پینٹ دے وچ نالا پاؤنا؟ مینوں بیلٹ والا نہیں طریقہ آؤندا۔ کتھوں گگڑساریوں آئے؟ ہیں؟ یار، پیسے وٹانے آ تہانوں، میری مرضی دی کوئی چیز دیو مینوں، میں تہانوں پیسے وٹاواں۔ تہاڈی مرضی دی میں تہانوں کیہڑی وکھا داں؟ ویکھو کیڈا پیارا بنیا سوٹ اے، لے لو۔ میں چھلے چ آں؟ ایہہ بھائی جان وڈا سوٹ اے، جدوں تسیں پاؤ گے وڈا ہو جائے گا۔ ایہہ گرمیاں واسطے چھوٹا ہویا اے۔ ہر شے نہیں وڈی ہوندی۔ ایہہ ہو جاندی وڈی بھائی جان، ہتھ لاؤ دو واری وڈا ہو جاندا سوٹ۔ ایہہ لے لو ٹراؤزر، کنا پیارا فوجیاں کلر۔ ایہہ دیکھدے پئے؟ ایہہ تہانوں سوہنا لگیا، کلر بڑا پیارا۔ ایہہ کی ایڈیڈاس؟ ایڈیڈاس the company بھائی جان۔ نالیاں دا یا فوجیاں دا؟